تماکو والی عوام واسطے خوشخبری اے کہ تماکو دی گوڈی واسطے مشین آ گئی اے۔ تسی ویکھ رہے او کہ کس طرح بالکل مٹی نوں بریک کیتی جاندی اے۔ تہاڈے سجے ہتھ تے ایہدی ریس لگی اے۔ جے ریس زیادہ کرو تے چلنا شروع ہو جاندی، جے ریس چھڈ دیو تے بالکل رک جاندی۔ تے 1.5 توں 2 گھنٹے دے وچ وچ گوڈی کر دیندی اے، کھیلیاں دے اُتے تے کھیلیاں دے اندر۔ ایہنے مٹی نوں بالکل بریک کر چھڈیا، تسی ویکھ سکدے او۔ تے باقی رہ جاندے نیں پودے، تے اوہ ہتھ دے نال عوام کیہڑی اے، اوہ کھرپے نال یا رمبی کہندے نیں، اوہدے نال اوہ صاف کر لیندے نیں۔ اس مشین دا بالکل خرچہ کوئی نہیں ہے۔ تقریباً 3 لیٹر نال پورے کلے دی گوڈی ہو جاندی اے۔ تے جیہڑے ویر بھرا زیادہ تماکو لاندے نیں، اوہناں واسطے ہن کم بالکل ایزی ہو گیا اے۔ مشین لیاؤ تے 3-4 گھنٹیاں دے وچ وچ 1 کلے دی گوڈی کر کے تے تسی فری ہو جاؤ۔ کجھ لوکی تے ایہدے بارے پہلے ہی جاندے نیں، تے باقی جنہاں کو ویراں بھراواں نہیں پتہ ہے، اوہ ویکھ لو، بڑی زبردست چیز اے۔ ایہہ تہاڈا کم بالکل ایزی کر دیندی اے۔ تے اس توں بعد جیہڑی تھوڑی بہت رہ جاندی اے، بوٹیاں دے نال نال گند ہوندا اے، اوہ تسی ایہہ ویکھ سکدے او، عوام کیہڑی اے، اوہ ہتھ دے نال اوہناں دی صفائی کر رہی اے۔ تے ایہہ وی 3-4 گھنٹیاں دے وچ وچ اپنا کم مکا کے ختم کر دیندے نیں۔ جیہڑے پہلے تھوڑا تھوڑا تماکو لاندے سی، اوہ ہن تیاری کر لو، گوڈی والی مشین آ گئی اے تے تماکو دی ہن نا دھوڑاں پٹ دینیاں نیں۔ ہاں جی۔